کہ میرا بندہ ایمان نال عمل صالح کر کے ایمان نال اپنی زندگی کو سونا تے من موہنا بڑھا کے میرے کول آونا تیرا کام ہے. جنت نہیں بلکہ جنت الفردوس عطا کرنا میرا کام ہے. حافظ مولی صاحب دلیل آؤ قرآن تو پوچھئے کیا کہ ان الذین آمنوا وعملوا الصالحات الا الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا. او حدالی دے روشن ضمیرو اللہ دا قرآن ادا کرائے پکی گلے ٹھکی گلے دے اندر کوئی دو رائے نہیں نے. ان الذین آمنوا بے شک لوگ جنہوں نے ایمان کو قبول کیتا ہے ہاں کلمے دی دولت نال مالا مال ہو گئے ایمان دی دولت نال مالا مال ہو گئے اللہ دی توحید تے وحدانیت دا اقرار کریں دے کھڑے نو دنیا والو جڑی زندگی اللہ انہاں نو دتی ہے او زندگی فضول کمے دی اندر عبث نہیں دتی او دنیا اللہ دا قرآن دا کھڑے وعملوا الصالحات ایمان دے قبول کرن تو بعد توحید والی دولت مالا مال ہون تو بعد چنگے تے نیک عمل کریں دے کھڑے بٹھڑے تے سونے عمل کریں دے کھڑے اللہ دا قرآن دے اچھے تے سونے عمل کر کے اللہ دی دربار دی اندر آنا تیرا کم میں وہ بندیا کانت لہم جنات الفردوس نزلا. اور میرا بانا میرا بندہ میں تے کو جنت الفردوس دے اعلی مقام دے اندر ایویں نہیں بلکہ سونی گلے وے حدالی دے روشن ضمیرو رب دا قرآن دے نزلا. ہائے وہ بندہ میزبان رحمان ہو سی وہ مہمان انسان تو ہو سی. میں تے کو جنت دی اندر اگلی گل میں جٹ کے حساب چاکھاں اور میرا بانا میرا بندہ میں تے کو جنت دی اندر ایویں نہیں بلکہ پروٹوکول دے نال لے ونجنا ہے. اللہ کیویں فرمایا نزلا تو میرا مہمان ہو سے. اللہ سیاں دنیا دا رواج ہے ایک جہاڑے یا دو جہاڑے یا ترے جہاڑے بندہ مہمان بڑھ کے راندہ ہے. ترے جہاڑے حدالی والو مہمان آوے ہائے ترے جہاڑے مہمان ہفتہ مہمان مہینہ مہمان ہائے حالات بڑھ گئے انسلاب دا ماریا ہویا آیا ہے کہ مہمان اللہ دو یا ترے یا چار جہاڑے رب دا قرآن دے و نہیں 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 رب چاہی زندگی گزارتے آونا تیرا کم میں دین دے اتے زندگی گزارتے آونا تیرا کم میں اللہ دا حکم من کے آونا تیرا کم میں میرے محبوب دی سیرت طیبات عمل کرتے آونا تیرا کم میں اچھے تے مٹھڑے تے سونے اعمال کر کے آونا تیرا کم میں. ترے جہاڑے نہیں آؤ قرآن کھڑا دائی خالدین فیہا لا یبغون عنہا ولا. ایک تدو جہاڑے کوئی نہیں ہمیشہ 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 مہمان بڑھ کے راضی. آنکھوں خدا دی قسم حیران ہوئندہ ایک گل اللہ دے قرآن نے کیتی ہے. آؤ میرے سامنے میرے نبی دا فرمان میرے سونے محمد دا مٹھڑا بیان میرے عربی محمد دی مٹھڑی زبان میرے پاک پیغمبر دا سونا بیان. سنیے گا اللہ دے محبوب نے کیا آکھے
اپنی امت نو فرمایا ہے، اپنی امت نو دسایا ہے، او میری امت دے لوگو، ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم ولکن ينظر الى قلوبکم واعمالکم۔ پکی گلے وے ہن غور کرنا ہے، ادالی والو میرے ول ویکھنا ہے، اللہ دا قرآن بھی ادا کھڑا ہے، ان الذین آمنوا وعملوا الصالحات، میرے نبی دا فرمان بھی ادا کھڑا ہے، فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم۔ پکی گلے میری امت دے لوگوں، اللہ تو آجا صورتاں نہیں دے دا، سونے ہو یا کوجے ہو، رنگ تو آدھا چٹا ہے یا کالا ہے، رنگ تو آدھا بلیک ہے یا وائٹ ہے، گندمی ہے یا کی ہو جائے، نہیں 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 نہیں، اللہ تو آدھے مال بھی نہیں دے دا، بینک بیلنس کتنا ہے، پراپرٹی کتنی ہے، جاہو جلال کتنا ہے، زمین کتنی ہے، تجارت کتنی ہے، زراعت کتنی ہے، دکانداریاں کتنے ہیں، نا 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 نا، اللہ دے حبیب کھڑے فرمے دیر لاکی ينظر الى قلوبکم واعمالکم، اللہ دیا نظرہ تو آدھے دلہ دے اتے آیا ہے کہ تو آدھے دلہ لے کوٹھے دے اندر ایمان ہے یا کوئی نہ، اللہ دیا نظرہ دلہ دے اتے دلہ لے کوٹھے وچ ایمان ہوئے تے اللہ دیا نظرہ تو آدھے عملہ دے اتے لے کہ عمل تو آدھے کیویں نے، تے جنہ لوگاں نو ایک گل سمجھئیے کہ رب دے نزدیک ایمان ہوئے، رب دے نزدیک اعمال ہوئے، انہاں نے دنیا تو المہ موڑ لیا ہے، انہاں نے دنیا نے چاہ کے ہاں ریشم دا دکانہ نے، بڑے بڑے تاجر نے تے ہر چیز قربان کر چھوڑی ہے، ہر چیز اللہ دے دین تے لٹا چھوڑی ہے، ہر چیز چاہ کے عربی محمد دے قدمے تے نچاور کر چھوڑی ہے، اج مسجد نبوی ہے تے ٹاڑ دا لباس ہے، اور جو اللہ نے جناب جبریل نو کھلیا ہے، جبرائیل جی رب جلیل جا میرے عربی محمد نو آج آپ اپنے شاگرد ابو بکر نو اللہ والو سلام دے، جنہوں نے سمجھ آئیے نا، انہوں نے دوڑ ایڈے نہیں لائی، انہوں نے ہر چیز چاہ کے لٹا چھوڑی، کیونکہ جب رب دے نزدیک یعنی دنیا تے دولت تے انہا چیزاں دا کوئی قدر و قیمت ہی کوئی نہیں، تے پھر اسا اس پاسے کیوں دوڑ لائی، نرات نہ ہو سا تے اپنی دوڑا، اپنی تا عجیب دوڑے، ایڈی دوڑے بجائے اپنی جگہ تے کھڑا تھی ون دے، آپ پتا اگلے تے زمین تے قبضے کڑے اگلے تے مکان